بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج 8 تاریخ ہے، ستواں روزہ ہے ماشاءاللہ۔ تے بڑا کم زبردست آ رہیا سی، لیکن اج آ کے جیہڑا ہے نا، تھوڑا جیہا سبزیاں دے ریٹ چڑھ گئے۔ اور جس طریقے پالک ہو گئی ہے نا، سبزیاں دے جنے وی سبزیاں ہن نا، تقریباً اج ریٹ جیہڑا نا چڑھ گئے، ایہناں دے ریٹ تیز ہو گئے نیں۔ کیونکہ اج تہانوں پتہ ہے کہ ہفتہ ہیگا، کل جمعہ سی، اج ہفتہ ہے۔ اج ہفتے والے دن جیہڑا نا زیادہ ہو گئے ریٹ ایہناں چیزاں دے۔ تے انشاءاللہ اگے جا کے پچھاں گے، ریٹ we پچھاں گے اور تہانوں دساں گے وی، کیونکہ روزانہ دی بنیاد تے اسی تہانوں دس رہے ہاں، تہاڈے شیئر کری دے ریٹ، کہ تہانوں اس چیز دا کوئی جیہڑا نا بالکل خدشہ نہ رہوے کہ کسے چیز the rate سستا ہے یا مہنگا ہیگا، ٹھیک ہے نا۔ اسی روزانہ دی بنیاد تے انشاءاللہ تہانوں دسی دا ہے۔ نیمبو دا کی ریٹ ہے اج کل؟ اگے ہن نیمبو ہی چلنا ہے کیونکہ چلنا ہے۔ نیمبو the rate بالکل مناسب ہے۔ کی ریٹ؟ 120 روپے کلو جا رہا۔ 120 روپے، 600 ہی، اجے تاں پرانا ریٹ ہی۔ سر، کی حال؟ یہ پیالیوں میں نہ سودا، مثلاً کہ قدرتی عمل ہے، اس کی وجہ سے یہ نظام جو ہے نا، مہنگا ہوگا یا سستا ہوگا، یہ مالک کے ہاتھ میں ہے۔ یہ مالک کا، یہ تو سر۔ کیا میں آپ کو بتاتا ہوں، جب منڈی میں سامان زیادہ آ جائے نا، ٹھیک ہے، جی، جی۔ تو ریٹ کم ہو جاتا ہے۔ سر، اج کچھ ریٹ چڑھے ان چیزاں دے۔ ہاں، کچھ چیزوں کے ریٹ زیادہ ہیں۔ کوئی اج مٹر جیہڑا ہے نا، مٹر تیز ہیگا۔ مٹر دا اج ریٹ، جیہڑا چنگا مٹر ہے، اوہدا 400 روپیہ ریٹ ہے، جیہڑا عام مٹر ہے نا، اوہدا 300 روپیہ ریٹ ہے۔ کیونکہ ایہو ہی چیز سی، اگوں گوبھی آ گئی، گوبھی دا وی ریٹ تہانوں انشاءاللہ سناواں گے۔ نہیں، نہیں، اج سبزیاں دا تھوڑا ریٹ چڑھیا ہویا۔ لالا، ٹینڈے کی ریٹ ہے؟ ٹینڈا بھائی، ایہہ تے فی الحال دو ہی ویچن دے یار۔ 2000، 2000۔ دھڑی 400 روپے کلو۔ اچھا، اچھا، 2000 دی دھڑی۔ 600 روپے دی بھا وچ۔ بنا دے۔ سر، ڈوڈیا کی ریٹ ہے؟ ایہہ چھولیا، ہاں؟ 1000 روپے دھڑی، 200 نوں جیہڑی کلو۔ لالا، آلو کی ریٹ ہے؟ آلو 250، پیاز؟ پیاز وی 250، آلو وی 250، یعنی 50 روپے کلو۔ اچھا، باقی سبزیاں دا اج ریٹ تھوڑا چڑھیا ہے، آلوآں دا، پیاز the rate اوتھے ہی کھلا ہویا۔ اج پنجاب دے سودے چل پئے نیں، اس کر کے سودیاں دے ریٹ تھلے ڈگدے نیں۔ جدوں باہر دے سودے آندے نیں نا، کراچی دے، تے اس کر کے۔ چھوٹے بھائی، پودینہ کی ریٹ لایا؟ پودینہ 10۔ 20 روپے دیاں پنج۔ شملہ مرچ؟ شملہ مرچ 300 دی 5 کلو، 60 روپے کلو۔ 60 روپے کلو۔ گوبھی تاں اوہناں ٹھیک ریٹ دسیا، لیکن جیہڑیاں ٹینڈیاں نا، اوہ 300 وکدیاں پئیاں۔ ٹینڈیاں 300 روپے دھڑی وکدیاں پئیاں۔ اج شلجم جیہڑا اوہ 150 روپے وکدا پیا ہے۔ 300، 350 جیہڑا ہیگا نا، دوسرا وک رہیا ہے، کی بینگن وک رہیا ہے۔ اگوں گھیا آ گیا، گھیا اج جیہڑا نا 500 وکدا پیا۔ گھیے the rate 500 وک رہیا اج۔ کیونکہ ادرک the rate اوہی ہے، 350، 400 روپیہ اس ٹائم چل رہیا ادرک the rate. تے جیہڑا تھوم ہیگا چائنا دا، اوہدا چل رہیا ریٹ دوسرا 600 روپے کلو، تے جیہڑا دیسی ہیگا اوہدا 1000 روپے کلو۔ ٹھیک ہے نا، ایہہ ریٹ چل رہیا ہے دوسرے دا، تھوم دا اور چائنا تھوم دا۔ دیسی تھوم جیہڑا نا اس ٹائم مہنگا ہے، اوہ 1000 روپے کلو چلدا پیا۔ ٹھیک ہے، پالک ہے، پالک جیہڑا نا اج 250 روپے ہے، 250، 300 روپے کلو۔ 250، 300 نوں دھڑی، یعنی کہ 5 کلو۔ اگے ٹماٹراں the rate. السلام علیکم سر۔ سر، ٹماٹراں دا کی ریٹ ہے؟ 250 روپے کلو۔ لیکن جیہڑے بس تے ایہہ نا ٹماٹر، اوہ ہی اوتھے کھڑے ہوئے نیں۔ باقی اج the rate جیہڑا نا ساریاں چیزاں دا تقریباً ریٹ چڑھیا آ۔ اج دھنیا جیہڑا ہے، دھنیے the rate جیہڑا ہے نا اج 300، 350 وی منگ رہے، 250 وی منگ رہے۔ دھنیے the rate اینا ہے۔ بابا جی، السلام علیکم۔ بابا، گاجراں کی ریٹ لائیاں؟ گاجراں 100 روپے دھڑی۔ 100 روپے دھڑی۔ کچنار کل 2000، اج 2400۔ اج 2400۔ کچھ چیزاں چیز 1300، 1400 چنگی۔ ٹینڈی؟ ہاں، ہاں، بھنڈی وی تیز ہیگی اج۔ بھنڈی وی تیز ہے، کیونکہ ایہہ شروعات، جی؟ گھیا وی 600-700 روپے۔ جی، بالکل ایویں تہاڈی گل بجا ہے۔ کہندے سستا، اوتھے پچھے آ کے پچھن آپ کی بنیا۔ چھوٹے بھائی، میتھی دا کی ریٹ ہے؟ میتھی 250 روپے، 300۔ 300 روپے۔ ویکھو نا، کتے 200 ہیگی سی، ہن 300 ہو گئی ہے۔ جرمانے ایویں ای ہوئی جاندے آ، کاہدے کری جاندے؟ اجے وی 200 یا 300۔ ہاں جی۔ وجہ جرمانے کردے آ۔ بس جیہڑی ریٹ دی ایتھے آ کے خرید کرن، پتہ چلے۔ ہاں، ایہہ گل واقعی صحیح گل اے۔ اگے ماشاءاللہ اگے ہورناں سودیاں دے وی انشاءاللہ اسیں ریٹ پچھاں گے۔ کوشش ایہہ ہوئی اے کہ ساڈی تہاڈے تک پہنچے ریٹ جیہڑے نیں، اچھے ریٹ پہنچن، جنہاں تہانوں فائدہ وی ہووے اس چیز دا۔ تے اج لاٹری نکلی ہوئی اے، صرف جیہڑے نا ایہہ ویچن والے آ، پالک ویچن والے نیں، پالک والیاں دی اج لاٹری نکلی ہوئی اے۔ ماشاءاللہ جی، پالک اللہ دے حکم نال 250 تے پہنچ گئی جی، بڑے خوش آں۔ سر، چقندر تاں آیا، چقندر دا ہویا ریٹ تاں نہیں، لالو لالو لال۔ ریٹ وی سپیشل نیں۔ نا، اج توں مینوں ایہہ دس بھئی دھنیا کیوں تیز کیتا جے؟ دھنیا ہن ٹائم آ گیا، دھنیا تیز ہونا۔ ٹائم مندے لنگھ گئے نیں۔ اگے اگے گرمی آ رہی نا، ہن تاں ذرا تیزی۔ ایہہ جانا 100 روپے کلو۔ ہاں، 100 روپے؟ ہاں، ایہہ 500 تائیں چلا جاوے تے چلا جاوے۔ یار، دھنیا بڑا مہنگا اے۔ مٹر کتھے آ؟ 400 چلا گیا۔ 80 روپے کلو، ہاں۔ ہیں؟ کلو کی والے 50 روپے کلو مانگ رہے۔ تے گوبھی ویکھ لو ہاں تسیں، گوبھی کتھے چلی گئی؟ جیہڑی چنگی اوہ 200، 250 چ وکدی۔ ہاں، 50 روپے۔ سر، السلام علیکم۔ سر، کی ریٹ اے پیاز؟ 250۔ موجاں لٹے عوام سر۔ زندہ باد، زندہ باد پنجاب اے۔ پنجاب، پنجاب ای اے۔ 300 ہوئے گا بس، 350 ہوئے گا، کیونکہ چنگا وی ہوندا اے، ماڑا وی ہوندا اے۔ لالا، کچنال کی ریٹ اے؟ 500 دی کلو، 450 دی، یعنی کہ مفت لگی۔ 500 ہوئے تاں 25 روپے گئے۔ 2500 نوں۔ ایہہ تاں ویچدے پئے، عام ویچدے پئے۔ عام ویچدے پئے نیں، اوہ تاں کوئی رولا ای نہیں۔ اگے وی جدوں وی سبزیاں مہنگیاں ہوندیاں نا، عید توں بعد ای ہوندیاں سبزیاں مہنگیاں۔ یا عید گزرے گی نا، فیر پتہ لگے گا کہ کی مسئلہ بندا، کی نہیں۔ چھوٹے بھائی، کی ریٹ اے؟ کی ریٹ اے بند گوبھی؟ 100 روپے دھڑی، 100 روپے دھڑی فی الحال تاں ایتکی، کیونکہ بند گوبھی وی بڑی آئی اے۔ زمینداراں نے اجے کئی وچارے فون کر تے پچھدے نیں بھئی ریٹ کی چلدا پیا، ریٹ کی چلدا پیا؟ ریٹ تاں بس اوہی ماٹھا ای چلدا پیا۔ صاحب، ساگ کی ریٹ اے؟ ساگ اے 250 روپے دھڑی۔ اچھا، روزے ساگ وکدا؟ بس تھوڑی جیہی نا۔ میرے خیال نال ایہہ گرم چیز اے، گھٹ وکدا۔ حاجی صاحب، کی ریٹ ہیگی دوسری میتھی؟ ہیگی جی 200 روپے دھڑی، دھنیا وی 200 روپے دھڑی۔ 200 روپے دھڑی۔ ایہہ ویسے ای مہنگا سودا ویچدا۔ سر جی، بھنڈی the rate کی اے؟ 1300-1400 روپے۔ 1300-1400۔ تے عربی؟ عربی 1000 روپے دھڑی۔ اج ٹینڈے نہیں آئے دیسی؟ ویچتے نیں۔ کی ریٹ ویچے سر؟ 2000 روپے دھڑی۔ 2000 روپے دیسی ٹینڈے جیہڑے آئے نا، اوہناں دا 2000 روپیہ ریٹ اے دھڑی دا، یعنی کہ اوہ 400 روپے کلو پیندے نیں۔ اگے پیاز ایس ٹائم 250، 300، 250، 300، بس ایہو ای ریٹ چلدا پیا، ایہدوں بعد نہیں چلدا۔ اج کھیریاں دا وی ریٹ ودھیا ہویا اے کہ کھیرے 350، 300، 350، 300، ایہو ای ریٹ وکدے پئے۔ بند گوبھی the rate ڈگیا ہویا اے۔ اگوں شملہ مرچ اے، شملہ مرچ دا وی اج ریٹ جیہڑا نا 50-60 روپے چڑھیا ہویا اے۔ انشاءاللہ اگے وی، کیونکہ سودے تے اوہو ای ہوندے نیں کہ نویں جیہڑے ہن گرمیاں دے سودے شروع ہون گے، سٹارٹنگ ہون گے گرمیاں دے سودے، فیر انشاءاللہ پتہ لگے گا کہ کی سودیاں دا حالات ہوندا، کیونکہ تہانوں پتہ گرمیاں چ مہنگے وی بڑے ہوندے نیں سودے۔ باقی اونجے جیہڑے سودے، عام سودے جیہڑے چلدے پئے نیں، اوہناں دے اسیں اک اک سودے the double double, تن تن، چار چار واری ریٹ پچھ لئی دا کہ بھئی فیر وی تسلی کر لئیے۔ ایہہ کئی لوک گھٹ وی دسدے نیں سودے سانوں، سانوں وی گھٹ دسدے نیں۔ جیہڑی چیز 1000 دی، اوہ سانوں 800 دس دین گے، بعد تے اوہ 1000 روپے ویچدے پئے ہون گے۔ سانوں وی کئی لوک ایویں گھٹ دسدے نیں، لیکن اسیں بڑی احتیاط کرنے آں۔ جیہڑے سودے اسیں تہانوں دسنے آں نا، اوہ اوہناں دی اسیں پوری تسلی کیتی ہوندی۔ لیکن اسیں جدوں فیر ایہناں دے کول جا کے کہنے آں نا بھئی آہ ریٹ، ایہہ سانوں پتہ کی کہندے نیں؟ اوہ تینوں کون کہندا ایہہ ریٹ ویچدے پئے؟ تینوں کون کہندا اسیں ایہہ تے ریٹ، اسیں تاں بڑا گھٹ ویچدے پئے۔ ایہہ ایڈے استاد ہوندے نیں، ایہہ الٹا سانوں کوشش کردے نیں جھوٹا کرن دی۔ حالانکہ پہلے اسیں ایہناں دے کول پتہ کر لئی دا اے، پہلے ایہناں کول پتہ اسیں کر کے بعد تے فیر جیہڑا نا اسی ایہناں دے کول آپ خود جا کے، جان کے، کھلو کے وی ایہہ گل کہہ دینے آں کہ یار اج تاں ریٹ بڑا مٹھا یا تیز اے۔ ایہہ فیر بڑے اک واری اڈ پیندے نیں کہ یار ایہہ کی کردا پیا توں کہنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، ایہہ کی ریٹ اے؟ کریلا کی ریٹ اے؟ کریلا بھائی 1100 روپے۔ ہیں؟ 1100۔ 1100 دھڑی۔ ٹینڈیاں؟ ٹینڈیاں 250 روپے دھڑی۔ شملہ؟ شملہ 350 روپے دھڑی۔ 350۔ اگوں بھنڈی 1300 روپے دھڑی۔ بھنڈی مہنگی۔ بھنڈی دا اج جیہڑا نا ریٹ واقعی۔ آہ سوہانجنا کی ریٹ سر؟ سوہانجنا 150 دا کلو، 750 دی دھڑی۔ 750 دھڑی۔ تے گاجر؟ گاجر 150 دی دھڑی۔ گاجر 100 روپے دھڑی تہانوں لا دیاں گے، چلو۔ مرچاں ہریاں 150 روپے کلو جے۔ میرا سارے سودے وی آئی پی نیں۔ دلیا خراب ہویا، گندا ہویا، پیسہ نہیں ہویا۔ کنا کرنا؟ کلو کرنا، دھڑی کرنی؟ دھڑی کرنی تے رعایت کر۔ کہ کئی لوک بڑے تڑک کردے نیں، ایہناں تے جدوں لانے آں نا اسی کیمرہ تے، ایہہ کرنے جی انج اے تے انج اے، لیکن آپ وی خود وی ایہہ کدی کدی غلط فیر ریٹ دسے۔ میں اندروں گیا تے 450 روپیہ اوہناں شملہ دسیا، ایہہ سانوں 350 دس رہے۔ کیونکہ ایہہ تاں شام نوں بولی ہوندی ایہناں تے، کسے نوں ودھ چیز مل گئی، کسے نوں گھٹ چیز مل گئی، اوس حساب نال فیر ایہناں ویچنا۔ کسے نوں 100 گھٹ مل گیا، کسے نوں 100 ودھ مل گیا، اوس حساب نال فیر ایہناں ریٹ ویچنا۔ تاں واسطے جے۔ لالا، تلن والی کی ریٹ اے؟ 200 روپے کلو۔ 200 روپے کلو۔ ویکھو جی، ایہہ تلن والی مرچ ہوندی، بڑی مزیدار ہوندی، تلی جاوے نا بیسن دے وچ لا کے تے بڑا مزہ آندا اے ایہدے نال۔ تے انشاءاللہ اگے وی کجھ چیزاں دے جاواں گے، ریٹ پچھاں گے، کوشش کرنے۔ 300 کا سارا کچھ دے رہا ہوں، کوئی لے ہی نہیں رہا۔ ویسے کہتی ہے ہماری عوام کو بہت غریبی ہے، کس چیز کی غریبی ہے؟ لے ہی کوئی نہیں رہا۔ 300 میں آپ نے لینا ہے؟ آپ بھی نہیں لیں گے۔ کوئی نہ کوئی آ ہی جاسی نا، ماڑا آ ہی جائے۔ کوئی وی نہیں آسی، ماڑے لوک ہیں۔ گھٹنیاں شروع ہو گئیاں، کیونکہ گرمی دی اگوں سبزیاں شروع ہو گئیاں۔ ہن گرمی آج مٹر مہنگا ہو گیا۔ اج مٹر مہنگا ہو گیا۔ مٹر اج 400، 300، 300 جیہڑا مٹر۔ ماٹھے 300، چنگے 400۔ ہاں، چنگے 400۔ ہاں جی، اج مٹر مہنگا اے اج مٹر۔ السلام علیکم سر۔ سر، کی حال؟ پہلاں تاں فیمس ہی نہیں ہویا کتے۔ مٹر تے فیمس ہو گیا توں، ہن توں رہ گیا، تیری واری آئی۔ اچھا سر جی، ایہہ کی ریٹ اے ادرک؟ ایہہ 380 روپے۔ 380 روپے، 350۔ تے جیہڑا نواں تھوم اج کل آ رہیا، اوہدا کی ریٹ اے؟ اوہ نواں تھوم ہلے کچا ہیگا، اوہدی توری ہلے کوئی نہیں بنی، تاں نہیں لیا رہے گاہک۔ تے ویسے جیہڑا دیسی تھوم چنگا اے، اوہدا کی ریٹ اے؟ اوہ تاں 1000 روپے کلو پرانا تھوم۔ چائنا؟ چائنا 600 روپے کلو۔ ایہہ سر چائنا تاں نہیں اے، ایہہ تاں پاکستانی۔ ایہہ نا پاکستانی اے۔ چائنا؟ کیونکہ چائنا والے اس طریقے کٹائی نہیں نا کردے۔ چودھری کی بات بن رہی یار، پورا پچھ پیٹی کنے لئی اے، نقصان ہو رہیا، فائدہ ہو رہیا، پوری پچھ رہیا چیز۔ سر جی، دسو کی ریٹ اے ٹماٹر؟ 250 روپے کلو، یعنی کہ 50 روپے کلو۔ کئی چیزاں، اچھا، اچھا۔ دیکھو جی، اگے جیہڑا اے نا، ایہہ جیہڑے بھرتی کردے نیں، 100 وچوں وہاؤ ذرا صحیح نہیں۔ ہاں، ویکھو نا، ایہناں وچاریاں نوں ایہہ وی بڑا نقصان ہوندا اے کہ ویکھو نا، وچوں خراب وی بڑے نکلدے نیں۔ سر جی، نواں تھوم کی ریٹ اے؟ 250 روپے کلو۔ نواں تھوم آ گیا جی، 250 روپے کلو اے اس ٹائم۔ تے آلو ویکھ لو کہ آلو دیاں کیویں موجاں لگیاں پئیاں، آلو کس طریقے پیا ہویا اے، ٹھیک اے نا؟ آلو لوکاں نے بڑا سٹاک کیتا ہویا اے۔ آلو اجے وی جیہڑا نا لوکی اجے سٹوراں چ لا رہے نیں۔ ریٹ we اجے جیہڑا نا 250، 200، 250، 200 اس ٹائم جیہڑا ریٹ اے ایہدا۔ تے انشاءاللہ اگے وی جاندے پئے آں، اگے وی ذرا ٹرے جانے آں، تھوڑا جیہا رستہ وی ایہو جیہے ہن۔